لاہور وچ نجی بینکنگ سسٹم وچ خرابی دا فائدہ اٹھا کے مالیاتی فراڈ کرن والا ملزم گرفتار۔ ملزم نے کریڈٹ کارڈز دا غیر قانونی استعمال کر کے 96 لکھ روپے the fraud کیتا اے۔ ترجمان ایف آئی اے دے مطابق کینٹ دے رہائشی ملزم دی شناخت عتیق الرحمان دے ناں نال ہوئی اے۔ ملزم نوں گرفتار کر کے تفتیش دا آغاز کر دتا گیا اے۔ اس وقت ساڈے نال لائن تے موجود نیں عامر نوید، اوہناں کولوں مزید تفصیلات جاناں گے۔ جی عامر، ایہہ کی معاملہ اے؟ جی بالکل، ایف آئی اے لاہور زون دے کمرشل بینکنگ سرکل نے اک وڈی کارروائی کیتی تے کریڈٹ کارڈ فراڈ دے وچ ملوث ملزم نوں گرفتار کیتا اے۔ ملزم دے کول نجی بینک the credit card سی تے بینک دے سسٹم وچ ٹیکنیکل خرابی دا فائدہ چکدے ہوئے ملزم نے اپنے کریڈٹ کارڈ دی لمٹ توں کئی گنا زیادہ 96 لکھ دے قریب رقم استعمال کیتی اور ایہدا ایہہ سلسلہ جاری سی، جس دی شکایت بینک حکام نے ایف آئی اے نوں کیتی تے ایف آئی اے دے بینکنگ کرائم سرکل نے کارروائی کیتی۔ ملزم نوں کینٹ دے علاقے توں گرفتار کیتا گیا اور ایف آئی اے ذرائع دا ایہہ کہنا اے کہ ملزم نے بینک دے سسٹم دی خرابی دا فائدہ چکدے ہوئے ان لمیٹڈ جیہڑے ہے رقوم استعمال کیتے نیں، جیہڑا اک جرم اے۔ ایہدے تے بینک دی درخواست دے اتے کارروائی کیتی گئی اے اور ملزم نوں گرفتار کر کے تفتیش دا آغاز کر دتا گیا۔ جی۔ جی، بہت شکریہ عامر نوید چوہدری، اس وقت سانوں اپڈیٹ کر رہے سن۔ ناظرین، کینٹ دے رہائشی ملزم دی شناخت عتیق الرحمان دے ناں نال ہوئی اے۔ تفتیش دا آغاز جیہڑا اے اوہ کر دتا گیا اے۔ لاہور وچ نجی بینکنگ سسٹم وچ خرابی دا فائدہ اٹھا کے مالیاتی فراڈ کرن والا ملزم گرفتار۔ ملزم نے کریڈٹ کارڈ غیر قانونی استعمال کر کے 96 لکھ روپے the fraud کیتا۔